وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد ناود علي مزر العجائب تجده ون اللقاء في النوائب كل هم وغم. سيدنا جلي بعزمتك يا الله يا الله يا الله بنبوتك يا محمد يا محمد يا محمد بولايتك يا علي يا علي يا علي عليه السلام ادركني ادركني في سبيل الله. ملک اللہ عظیم عبادت اپنی بارگاہ اچ قبول فرما. بانیان صاحبان میرے زی عزت وقار بھائیاں دے تمام سائیو محنت کریم اللہ اپنی بارگاہ اچ قبول فرما. ملک اللہ بانیان دے رزق اچ اضافہ فرما, بانیان دی عزت اچ اضافہ فرما, بانیان دی خوشی اچ اضافہ فرما. حاضرین مجالس دے تمام صغیرہ و کبیرہ گناہ معاف فرما. اتنے حاضر بیٹھے شیعہ سنی نیک شریع حاجات قبول فرما. تھوڑے بندے امینہ دے پہی بے بھائی, سارے بندے امینہ کی کرو. دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس شریف, دعاواں دی قبولیت والا ذکر, دعاواں دی قبولیت والا مہینہ اور دعاواں دی قبولیت والا ٹائم. امین تو صاحب اپنے فائدے واسطے آخری ہے. معصومین فرمیندے جیڑی دعا خانہ کعبہ وچ قبول نہ ہوئے او ذکر شبیر وچ قبول ہوندی ہے. ملک اللہ جتنے ہاتھ دعا واسطے بلند دن 14 دی عزت دا واسطے, رضا دی رلی ہوئی بھین دے 1600 میل پیدل سفر دا واسطے, علی دیاں دھیاں دے سفرن دا صدقہ, جڑے ہاتھ بلند دن میرا مالک انہاں ہزاراں نوں اس سال کربلا او شام دی سواری نصیب فرما. ہر جگہ تے ہزاراں نوں آپس وچ پیار محبت اتفاق اتحاد نصیب فرما. نفرت ازداراں دیاں نسلاں توں دور فرما. سارے وقت امام امام حجت بادشاہ دا جلد ظہور فرما. رب صلی اللہ محمد و آل محمد. ساری دعاواں دی قبولیت واسطے مل کے با آواز بلند صلوات پڑھو. اللہم ولوی موتر کر زبان با آواز بلند صلوات پڑھو. اللہم نعرہ تکبیر اللہ اکبر, نعرہ رسالت یا رسول اللہ, نعرہ حیدری با آواز بلند, نعرہ حیدری حسینیت زندہ باد, یزیدیت مردہ باد, اہل بیت دشمن دے لعنت, بے شمار بی بی سیدات دشمن دے لعنت, بے شمار فدق دے چورا حرامیت دے لعنت, بے شمار بالاخص کنفوز حرامی دے لعنت, بے شمار بالاخص عبد الرحمن بن ملجم کتے دے لعنت, بے شمار جڑا جان بوجھ کے لعنت نہ کرے اوندے تے ڈبل لعنت, بے شمار. ہن تو اچھی آواز نال کیتی عبادت کرو با آواز بلند صلوات پڑھو. اللہم اللہ دا نبی سیدہ حیاتی ہو بسم اللہ فریاں حیاتی ہو اللہ دا نبی اللہ دی کلی رحمت حسنین دا پاک نانا نبیان سلطان اللہ دا محبوب تاہا یاسین والقرآن الحکیم مزمل مدثر نارے علی کچی علی گرد نواز عزت والے عزدار اللہ دا نبی بھی فرمیدہ جڑا مومن جڑا عزدار جڑا شیعہ جڑا سنی ساری ذات دے اچھے آواز نال کل دل نال سلوات پڑھ دے بھی ہر شے ہو سکدے او بندہ منافق نہیں ہو سکدا, پڑھ سکتے ہو تو جی سلوات سا. اجازت ہے قبلہ بزرگاں میرا مدین مجلس عرصے تو بعد عزاداراں دی زیارت دا شرف نصیب ہو, چونکہ حسین دے عزادار دی زیارت ہی میں سمجھدا, چونکہ تھوڑا بہت بڑا مقام ہے بھائی, حسین دے عزادار دا بہت بڑا مقام اور جڑے تساں جنت شبیر ذکر شبیر چ آندے ہو تھوڑا بہت بڑا مقام تو کو اپنی فضیلت رساو. چوتھا بادشاہ باقر دا بابا فرمیندا ہے سلوات پا آوازے بلند پڑھ چھوڑ. اللہ اکبر سبحان اللہ. میرے بادشاہ زین العابدین مولا فرمیندے کہ مجلس تو ایک دن پہلے میں ہر عزادار دے دروازے تے ون کے کنڈی کھڑکا کے باب مظلوم دے ذکر دی دعوت دینا تا بندہ مجلس شبیر چ آندا ہے. یہ تا دلیل ہے جو میں آتا رہنا حسین دی مجلس جا آندا بھی غیرت مند بندہ ہے, بغیرت بندے دی جرت ہی نہیں جو 14 نے ذکر جا آوے. ایک آنکھ ہم نے دے ویسے
اجازت ہے ہوں بزرگ مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے توجہ کرنی ہے پھر سنا زدار مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے اجل کا روک لوں رستہ علی کا نام کافی ہے کیا بات ہے کیا بات ہے انہاں ہتھاں دی خیر ہوے جڑے ہتھ ذکر دی دائی دی بلند ہوندا ہے پھر سنو مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے اجل کا روک لوں رستہ علی کا نام کافی ہے اور قبر میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا فرشتوں نے کہا سو جا علی کا نام کافی ہے کیا بات ہے کیا بات ہے انج نہیں حد بلند کر کے اونچا ختم قرآن لا رہے لری ضرورت نہ میں حقدار حق سید کھاونا نہیں بندہ بلند ہو یا سونا لگتا سر ہلاو الم کی قسم میں لکھا رہا سواب ملنا وے زبان ہلے سو تا مدینے والے مہر والے سن اجازت بزرگاں دی ہوے تے کہ شعر ہور وی گلدستہ بڑا کے تساں قدردان لوکاں دی جھولی تک میں سید پہنچاواں کہ علی کو کون جانے گا کہاں پہ فیصلہ ہوگا علی کیا ہے علی کو ہی پتا ہوگا توجہ حلال زادو اور نمازوں میں علی آئے تو کہتا ہے کہ بدعت ہے علی کعبہ میں آئے ہیں بتا کعبہ کا کیا ہوگا مالک سلام کیا بات ہے کیا بات ہے زندگی زندگی ذرا دیکھو رمضان والا مہینہ اللہ والا مہینہ ثواب مفت لٹن والا مہینہ جیڑا ایک دفعہ واہ واہ ایتھے بیٹھ کے کرے سی لاکھ دفعہ واہ واہ لکھی سی بابا جی لاکھ دفعہ واہ واہ تے جیڑا ایک دفعہ سر ہلندری اوا تکلی گل اپ جان دے دی خوشی اکیلے خوش نصیب وی علی دے منن والے شیعہ کہ مالک نے ایسا پیر عطا کی سبحان اللہ ایک دفعہ نہ چاہو ختم قران دا ثواب واہ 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 مالک اللہ دا سائیو اکو احسان کو میرے سینے لہا سکے بسم اللہ بالکل کریم اللہ نے تھکو تے میں کوئی انسان بنایا انسان بڑا کے بڑی بات مالک نے احسان کیتا مسلمان بڑھایا انسان اور مسلمان بڑا کے چوراں دے مالک زبان حلاون نال گناہ معاف ہوندن اور بادشاہ فرمائے دن کدی اس زبان تے فالج نہیں آ سکدا جڑی زبان اسا چوں نے ذکر دی تائی دی بولیندی ہے سر حلاوان دا ثواب تو ملنا نہیں انسان اور مسلمان بڑا کے چوں دے مالک بہت بڑا احسان اے کیتا تے ہر جب دے دن خانہ کعبہ دے وچ کریم اللہ نے تو کو دے میں کو علی جیسا امامت آ کیتا دست قدرت کے اشارے کو علی کہتے ہیں حق پر نور کنارے کو علی کہتے ہیں اور تم تو کہتے ہو علی کا سہارا ہے بدعت ارے ہم تو نبیوں کے سہارے کو علی کہتے ہیں بادشاہ دا ناچا ون نال ختم قرآن مجید ثواب ہے سارا دا عقیدہ ہے تے ہن یہ ماہ رمضان ہک دائی وی لاکھ مطلب ہک دفعہ نہ چاہیے تو سنتے لاکھ قرآن مجید ختم دا ثواب سبحان اللہ لٹن والا مہینہ تے مڑ ہویا نہ بھائی بالکل اچھا میرے دل میں رمضان دی تھوڑی تھوڑی دی فضیلت دسا شعبان اور رمضان دا تعارف کرا کے اون دے بعد موسم دے حوالے نال سکو دکھ سناواں سبحان اللہ طبیعت گھبرا تا نہیں کی پریشان تا نہیں پچھلا مہینہ کیڑا آئی جی شعبان والا مہینہ اے رمضان والا مہینہ اللہ والا مہینہ جندا اینڈ ہون والا ہے پانچ سات دی واراں بعد جڑے بیمار ہیں بالکل فٹ ہو وینے ہونا سچی گل ہے شعبان والا مہینہ بابا جی خوشیاں والا مہینہ بسم اللہ عیداں والا مہینہ
اساں شیعہ دیاں بہت بڑیاں خوشیاں والے دی مختصر لی تعارف کراواں جے سارے بندے زبان نو حرکت دیو یکم شبان کچی الے او میں اتراں حیا دا قران آیا بابا جی ترے شبان نو صبر دا قران آیا جڑے غازی دے نوکر بیٹھے ہو زبان ہلے سو تالما والا مہرا چلے سی چار شبان نو وفا دا قران آیا زندگی دراز ہا تجھے پن شبان نو کچی الے او غیرت دا قران آیا سات شبان نو تقسیم دا قران آیا یمان میرے نال ضرور بلے بھائی گیارہ شبان نو حسن دا قران آیا ہوں جا سر ہلیں دریا وہ سر ہلیں درا سی جا سر ہلیں دریا بد بارواں جانے تے وہ جانے پندرہ شبان نو قرآن دا قرآن آیا شبان والا مہینہ ختم رمضان والا مہینہ شروع طبیعت گھبرا تو نہیں گیا روزے تو بعد یہ ٹائم جڑا ہوندا نا بڑا اوکھا ٹائم ہوندا ہے سچی گل ہے نا اصل پانی پیویں ڈھیر وقت او خشکی تھی رہندی ہے زیادہ جی اس وجہ ناراض نہیں ہونا بھائی رمضان والا مہینہ بڑی پندرہ رمضان ہوں میرے لکھا ہے پندرہ رمضان امیر المومنین باب الحوائے تاج الاوصیاء ثابت قدم جامع القرآن حلال مشکلات خاور دو جہاں دافع البلا ذاکر اکبر راحت العاشقین زین مجالسکم بذکر علی جبنا ابی طالب تو سزید تے جڑ کے بے سید نال نہیں بولنا تے میں خیبر پختونخوا دا سید آباد شاہ دے نام مکڑی نہیں انج نہیں ختم قرآن حد جے حیدری ساقی کوثر بابا جی شافی دارین صدیق اکبر ضامن روز جزا طاہر اطہر ظاہر اظہر عالی قدر غزنفر دین فاروق اعظم کاظمین الغیظ والعفین عن الناس دے سارے قدر کرو تلائے کے ممبر سلونی مرج البحرین دے موتی ولی اللہ ہادی و مہدی ید اللہ امیر المومنین جنگا فتح کرن والا میرا امام مولود کعبہ حسنین دا پاک بابا نبیان دا مشکل کشا علی مرتضی دے فرزند ارجمند تھوڑے تے میرے دوجے امام حسن مجتبی دی آمد والا دن ہے 15 رمضان بابا جی اگلی گلا مولوی علی ہن میں کرن ذاکر لگا سمجھ میرے پاسے ہوے خیال میرے پاسے ہوے یقینا تو زبان ہلے سو تا مدینے والے مہر چلے سن ساؤنڈ والے بھرا دا ساؤنڈ جنگے اس وجہ کول میرا دل میں دے بس دی دعا کر چھوڑا اللہ میرا ساؤنڈ والے بھرا کوئی سے سال کوئی 5-7 مشیناں بہیاں عطا کر ہن ساؤنڈ تیرا خراب ہو گیا تو دعا فورن تبدیل ہو گئی سی اے بھی خیال 15 رمضان تو بعد بابا جی 17 رمضان جنگا فتح کرن والے میرے امام علی مرتضی نے جنگ بدر فتح کی بابا جی 17 رمضان تو بعد 20 رمضان فتح مکہ دین اللہ دی کلی رحمت اللہ دی مرضی دے بغیر نبر والے نبی نے اپنے بھرا علی مرتضی نو نال لایا 10,000 دے دستہ لے کے 3,000 ملائکہ دے دستہ لے کے فتح مکہ واسطے مکہ آیا اللہ دے نبی مکہ آ کے فرمایا یا علی آج میں محمد دے دل اج میرے انہاں مونڈھ تے قدم رکھ اور انہاں بوتاں نو تروڑ ہوں جا بندہ علی نو سجن دے کچی والے نہ میں کوندی داد دی ضرورت ہے نہ میں کوندی دعا دی ضرورت ہے نہ میری اوندے نال گل ہے جڑا بندہ علی نو ایتھو منے دے اوندی دعا دی بھی ضرورت ہے اوندے نال گل ہی ہے اوندی دعا دی ضرورت ہے اوندی داد دی بھی ضرورت ہے اللہ دے نبی بھی فرماندے یا علی آج میں محمد دی لئی نہ مونڈ تے قدم رکھ اور نہ بوتا نو تروڑ لجب دا علی حسنین دا پاک بابا مسکرا کے فرماندے یا رسول اللہ کیویں قدم رکھا اک مونڈ تے لکھو لا الہ الا اللہ دو جے مونڈ تے لکھو محمد رسول اللہ جڑا سر ہلیندریا او سر ہلیندرا سی اللہ دے نبی بھی فرمایا یا علی نہ مونڈ تے قدم رکھ میں زمانے نو دکھاونا جانا تے لا الہ الا اللہ محمد رسول اللہ دی انتہا ہو دی ہے اوتھوں تے میرے بھرا علی ولی اللہ دی ابتدا ہو دی سبحان اللہ ہر پاسے پانی آ زندگی ہوے حیاتی ہوے ساری زندگی آو جڑے بول پہی وے او بھی وستے رہو جنہ سر بھی نہیں ہلایا او ڈبل وستے رہو 18ویں روزے دی صبح شرم و حیا دی ملکہ علی دی عزت والی تھی او بی بی جس دی اولاد کوئی نہیں
مسلے تے بہ کے دعا واسطے ہاتھ بلند کر کے آسمان دے پاسے منہ کر کے دی بیٹھی میرا کریم اللہ تو غفور رحیم جو ہوئے ہوں تو کریم جو ہوئے ہوں کیا کو دکھ دے وے تے دے سکدا ہے کیا کو خوشیاں دے وے تے دے سکدا ہے کیا کو اولاد دے وے تے دے سکدا ہے اولاد نہ دے وے تے تو کریم ہے یہ گلاں پیاں ہوندیاں بی بی رو کے فرمے دی بیٹھی ہے روندی بیٹھی ہے تے رو کے دی میرا اللہ اج میں کو کوئی دھی یا پتر جو دیتا ہویا صدقہ تھی وا جیڑا بن کے میرے بابے کو افطاری دی دعوت دے آویا قربان تھی وا عزت سیدا دی قسم کچی دے قدردان لوگ یہ لو سنن کہ نجف دے والی امیر المومنین میری دھی نہ آپ رو نہ میں کروا اج دی افطاری بھی تیرے کول صبح دی سہری بھی تیرے افطاری دے ٹائم ترے چیزاں معمول دے مطابق ترے چیزاں سیدہ بی بی بابے دے کے روزہ افطار کرنے واسطے رکھی ہے نمک دودھ اور پانی علی بادشاہ فرمیندے نے میری دھی تینو چنگی طرح پتہ ہے اگے کدے ترے چیزاں نال تیرے بابے روزہ افطار نہیں کیتا دو چیزاں چاہ کے ایک رکھ جڑے اولاد والے بیٹھے ہوتے ہیں پتر اتفاق نال بابا جی دھیاں کو پیو نال ڈھیر پیار ہوتا ہے پتران دی نسبت دھیاں نو ڈھیر پیار ہوتا ہے اور پیو نو دھیاں نال ڈھیر پیار ہوتا ہے میں سچ کہتی ہوں علی فرمیندے نے میری دھی دو چیزاں چاہ کے ایک رکھ چھوڑ آخر شرم و حیا دی ملکہ علی دی اس والی دی ڈھیر پیار اس پیو نال میری سین نمک اور پانی چاہیے علی فرمیندے نے میری دھی دودھ چا گن کل صبح دے ٹائم میرے ایک مہمان آونا ہے اے دودھ تساں اوکو پلاونا ہے یا کو سمجھ آ گئی ہو نہ ہے کر چھوڑیے چل اپنا جائے نہ کرو علی دیاں دھیاں راضی ہو مہمان پی بی فرمیندے بابا جان شعبان دے روزے رکھے ہوئے ماہ رمضان دے روزے پہ رکھ دیو پتراں دی زندگی آونی ماہ رمضان دے روزے پہ رکھ دیو بابا جان پر جسم وچ کمزوری محسوس پئی ہوندی ہے بابا میرا دل لے تسا دودھ پیو صدقے تھی بابا علی رنے ڈاڑی ہندو نال پس گئی دھی دا سر چم کے دے میری دھی نہ پرو نہ میں کروا شالائی یا چادر بچ بووی میں کریم ابن کریم امام میں سخی ابن سخی امام بادشاہ فرمیندن میں کریم ابن کریم میں سخی ابن سخی امام میرا مولا فرمیندن چاہ گنا اے دودھ میرے مہمان پیو بابا جی افطاری تو بعد ساری رات عبادت کردا رہی دھی دی حویلی دیکھو شیعہ کیڑے خوش نصیب ہوئے یار کہ مالک نے ایسا امام عطا کیتا جڑا ایک رات وچ 2000 سجدہ کرے اس وجہ کول علی دے منن والے شیعہ بے نمازی ہو ہی نہیں سکدا اے حد بدی گنا ہے جی سید بہن میرا تا کئی دفعہ دوار تھوڑا مہمان اولاد رسول اے ہاتھ جوڑ کے تھوڑی منت بھی کریں اگر کوئی بندہ نماز دی غفلت کریں دے نماز باقاعدگی نال پڑھی کرو اے نماز دی خاطر علی دے گھرانے دا بچے ہی کچھ نہیں عبادت تو بعد ساری رات نماز شب تو فارغ ہوئے نماز شب تو فارغ ہوئے سہری دے ٹائم سہری تو فارغ ہو کے پتراں تے دھیاں کو کول سے بلایا حسن میرا لال تو ہے میرا امیر بچڑا میرا لال اج دی نماز تے اپنے بابے امیر دے رلے پڑھنی ہے ہائے کرو تے لفظ کا حسین کو ہاں نہ لا کے نجف دے والی مظلوم امام ڈھیر رنے اچھا میں آ کے بھائی غریب پتر کوہان اللہ کے مظلوم ڈھیر ان میں سوال کر سکتے ہیں سید دادا مظلوم تو ہی حسین علی کی میں مظلوم ہے سید دادا علی دی حکم مظلومی دی حکم مثال نہیں کئی مثال لے ہوں مدینہ دے بازار بنیا نا 14 سال کو گھنر فرد میرا امام مدینہ دے بغیرت مسلمان سلام دا جواب نہیں گئے تھے ایک دی روندہ ہو یا گھر ہے نبی دی دی ہاتھ جوڑ کے دی یا علی میں سنے جو مدینہ دے لوگ تھوڑے تھے سلام نہیں کرتے نجف دوالی اتنا رن جو ڈاڑی ہے جو نال پس گئی رو کے فرمیندے نے سیدا روئیں دی اے گل نہیں جو میرے تے سلام نہیں کر دے میں علی نو روئیں دی اے گل میں سلام کردا بغیرت مسلمان میں کو سلام دا جواب ہی نہیں دے او
کچھی دے قدردان لوگ جڑے شرما کے بیٹھے روندے اس تو بڑی مظلومی محلی دی کیا دس ایسا کن فض حرامی تے لانت ہوئے کتے دا بچہ نبی دی دھی نمبر اندر آئے علی چپ کر کے دے دار آئے جلدہ ہویا تاک نبی دی دھی دے اتے سٹ چھوڑا جی تلے نبی دی دھی تڑپ دے رہے ہیں بغیرت اتے گزر دے رہے ہیں علی چپ کر کے دے دار بی بی دا پاسا زخمی ہویا علی چپ کر کے دے دار بی بی دا محسن شہید ہویا علی چپ کر کے دے دار امیدہ رہن کو روکل کر کربلا دے غریب کو ہاں نال لیس مو چم کے دے حسین حسن ہے میرا امیر دے تو ہے میرا غریب آج دی نماز میرا لال نہ تو میرے رلے پڑھنی ہے نہ حسن میرا در رلے آج دی نماز تقریب علی مسجد اچ پڑھا مڑی ہے کرو تگلا لفظہ کھا کچھی دے قدردان لوگو لفظوں دی قدر کرنے والے لوگ غیرت مند دھرتی دے غیرت مند ازادار مٹی دے بہ کے شریفہ نو رومہ ڈالے تھا حسین تو بعد عباس نو ہان نہ اللہ کے علی راج رنے عباس تا مو چم کہتے غازی تو ہیں تا میری جرت دا مالک لیکن افسوس دی گل لے جو تنو لڑن جو کہے نہیں دے غازی تیرے آسرے تے میری دھیاں مدینہ چھوڑ کے دور دا سفر کرنا عباس تو ہے میری دھیاں دا مان عباس غازی ہک تے میری دھیاں دی فارغ دوجا آج دی نماز نہ تے بھیراں دے رلے پڑھنی ہے نہ بابے دے میرے لال آج دی نماز تے گھر بھیڑا دے رلے پڑھنی عباس نو وصیت کی تھی ترن لگے میرا مولا مسجد کوفہ بابا جی مسجد کوفہ دو تھوڑے دیواروں ہیں ترے یا چار دیواراں جو علی دیاں دھیاں پردیسی یتیم ہوئیں اگو عید آون والی ہر دھی دی حسرت ہوندی ہے جو عید آوے تے میں کو پے کے عید دے من آوین دھی کو پے کالی عید دا انتظار ہوندا ہے ہائے گھر چھوڑو نازدار قربان علی دی دھی دے مقدر تے نصیب جڑا عید ائیے تے بابا مارا گیا ہا جنہ ٹر گئی تے کفن دیواری آئی تے پے کے مک گئے جنہ قبر دیواری آئی تے قبر شام بنی میں دارین قربان بہو سونے رو پیو میں مطمئن نہ بھائی میرے حصے دیا سوا گئے رومن مستے لفظی ہوندے پتھر تو ہوندے نہیں ٹرن لگ گئے لوگ اتن شیعہ رونے صرف شیعہ رونے انہوں نے صرف انسان رونے میں نے غازی دی قسم ہے بابا جی انہوں نے حیوانی رونے انہوں نے چرند رونے پرند رونے انہوں نے جانور رونے چند پال تو بدخا رکھی ہوئی ہیں میرے مولا نے جن نے اپنے چنجا نال مظلوم دا دامن پکڑا ہویا تے جڑی اپنی زبان وچ رو رو کیا دین مولا تو اج مسجد کوفہ نہ منو سا کوئی نہیں لگدا تو سا مسجد کوفہ وجنے تھوڑی دھیاں یتیم ہو وجنے او میں صدقے تھی پاو شالا اپنا جہے نہ کرو جڑے ہے کر کروں بدخا دی بھارت دے کے میرا امام مسجد کوفہ حسن امیر کو نال لا کے مسجد کوفہ دے اندر داخل ہوئے او کچی دے عزت علی عزدار دیکھو کہ خوش نصیبی میں مالک نے ایسا امام عطا کیتا جڑا قاتل نو بھی غافل برداشت نہیں کریندا میرے مولا نے پیر دی ٹھوکر ماری ہے کمینہ جا غفلت دا ٹائم نہیں نماز دا ٹائم کمینے نے تو کہہ سی زندگی دی شیکڑی اذان دیون واسطے میرا امام گلدستہ اذان تھکنے میں کہتا وین سنا وین تو پہلے صحیح تھا یہ جھولی جائی کھڑا مسلمین فرمائیں جیڑی دعا رہن دی ہوں یا کھیل منگی میں نے قبول ہوں دی تو ہرے واسطے دعا پیے مانگا میرا کریم اللہ تینو واسطہ علی دی ادھی ادھی جتیمی دا جن آجا ہے نہیں کی دی میرا اللہ تینو واسطہ علی دی آلی ادھی دی اون نماز دا جیڑی بغیر چادر دے اوکھی پڑی ہے جن اجا ہے نہیں کی دی میرا کریم اللہ تے نواستا ہے حسین دی زخمی کرنا علی دھی دے دکھانا اے جرے کچھی علی ہے کر کروں دے پہنے اس سے سال میرا مالک ان آزدارنو اتنا رزق دے جو دھییاں بھینا نار اللہ کے او نگری دے کھن ہمیں جتا نجف دے والی زندگی دی چھیکڑی اذان دیتی علی دی دھییاں دے وین بلند ہوئے اے حد بدی گھنا حددار وین پڑھنے لگا پہلے وین تھے اتنی ہے چکر ہے جو کم از کم نال اللہ مومن تھوڑی ہے سن کے بروزے معاشر تھوڑا گواہ بنا رہا کچھی آلے آؤ میرا امام گلدستہ اذان دے آیا ہے میرا امام اذان شروع کی دی ہے علی بادشاہ کہ اللہ اکبر روانا لے روگو علی روجی دفاع کہ اللہ
کے سنیے جی دیا سنیے گائے نہیں سنی کلسوم گل چی کلسوم بھین میرے بابے دی اذان سن میں کوئی لگتا میرے بابے دی چھیکڑی اذان بی دی میں کوئی لگتا ہے میرے بابا رو دے کھڑا ہے اذان ہی دے کھڑا ہے الحمدللہ میں مطمئن سن رو پیو رونا لیا دارو اذان مک گئی بجی نماز شروع کی تھی بھائی جان لو جی رکا دلو جا سجدہ یا کتے دے بچہ بن ملجم حرامی جلدی نال صفی جو نکلے این حرامی تلوار نیا مجھو گٹی ہے این حرامی نے تلوار دالی دے ساری جوار کی دے کچھی آلے آو کتاب اللہ لکھ دے علی دے ساری میں کھلے جی میں کتاب کھل دیئے جبریل داج رہا گیا دے ودے کد کو دل اللہ میر المومنین اول لوگو شیرا دامیر مارا گئے لوگو مومنا دامیر مارا گئے آلیا رو کے آدھی کلزوم بھیڑ شیرا دامیر تا سر بابا بی بی آدھی اعلان سن کو یاد ود لوگو شیرا دامیر مارا الحمدللہ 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 علی دیا دھیا راضی ہونے جبر تہے نہیں جتنا رشتہ ہوئے اتنا درد ہوں دے بابا جی غالی دی قسم جڑا آنکھ ہے دشیاں دا امیر مارا گئے مومنا دا امیر مارا گئے علی دی ادھیا سنے جڑا غالی دے نوکر بیٹھے ہو دوئے بھینا ہوتا آئیے نتا غالی مسلے دے بیٹھا آلیا غالی دے گالی جبائی باگیا دے غالی مسلہ چھوڑ بابے نو ذرہ بلک گئی آلی مسلہ چھوڑے بھینی دے سار دے چادرہ جوڑی ہے ماں کل تلوار گن کے غازی حویلی دا دروازہ بور کی دے ہاتھ بدی کھڑا ہے کر چھوڑے غازی دی قسم بابا جی غازی دیتا ہے کالے بور کے آلی بی بی ہے جہن دے لوے دفاع سے دے رکھے آئے جڑی رو کے آتیا غازی جلدی آ بابے نو ذرہ بلک گئی ہے جڑی آتیا غازی جلدی آ میری ادھیا یتیم پیاں ہو دی الحمدللہ الحمدللہ اے میں آرے تیرے رو مردہ بھائی علی دیا دھیا تیرے ترازی ہو میں سونے رو پہو سیدہ دا ابا اس مسجد کوفہ دے دروازے تے آئے غازی مولا رٹے حسن حسین بابے دے قاتل نو پکڑا ہویا جڑے جلالی آل پیر غازی دے نوکر بیٹھے ہو ہائے کر چڑے غازی دی پیے نگاہ تلوار نیا می جو کڑ کے غازی آکھے اللہ اکبر زخمی علی لو سن رو گیا دے غازی لڑنا نہیں تیرے آسرے تے میری ادھیا دور ونڈنا ہے رو گیا دے غازی میری ادھیا دے اپنے مقدر میں علی برداشت نہ کرے دا میری وجہ تو کہیں دی ادھیا دے ویر بلند ہوئے اللہ واسے تھکڑا نہیں نا یار تھکڑا نہیں ہے جو رومانی میں زخمی بابے نو چاہے لے کچھی دے رہے غیرت مند عزدار ہو بابے نو چاہ کے ٹر دے آن دن ہر قدم دے پوچھ دے نا بابا کی میں نپ دی پئی ہے ہائے ہائے علی بات جعفر میں نے میرے سونے لال بابے دی سونی پئی نپ دی ہے جد حویلی دے قریب ہے ہن جڑے ہلکے دے ماتھے بیٹھے ہو جڑے اے مکانی بن گئے ہو علی دی ادھیا کول دعا گنو جڑی شام وچ دور دا سفر کر گئی اے تہاڈے حق دی دعا کر کے منے غازی دی قسم اے جڑا حویلی دے قریب اے نجف دے والی دے کناں تے دھیا دے وینا دی آواز آئی اے علی بھائی میں نے حسین پہلے میں کو رکھو میرے صحابہ نو واپس بھیجو علی فرمین المائی علی برداشت نہ کریں لا میرے صحابہ دے کرنا تے میری ادھیا دے بین ولیل کچھی آل رال مل گیا کوئی آلی تو صحابہ دے کرنا تے ادھیا دے بین برداشت نہ کریں لا اللہ جانے پانچ لاکھ بدماش دے مجمع تیری دھی دی چادر کوئی لئی تیری رو گیا دی ای چادر دے اے میارے تیرے رو مردہ اے میارے
الحمدللہ سونے آپ آیا بابا جی زخمی بابا نو جا کے گھر کھنا ہے او میں صد کے تھی بو میری ذاکری دا اوکھا لفظ جڑا میں پڑھن لگا اوکھا لفظ بابا نو جا کے گھر کھنا ہے بابا جی 19 دی رات زرب لگی 19 دا دین 20 دی رات کچی والے 20 دا دین 21 دی رات پتران دی زندگی اونے جڑے ہے کر کروندے پیو 21 دی رات تے بابے دے زخماں تے پھراواں دل لے شرم ہویا دی ملکہ پٹیاں بندی رہی ہے جڑا 21 ماہ رمضان بی بی کو پتہ لگا ہے جے میرا بابا بچدا نہیں اللہ واسطے میری ذاکری دا او کھ لفظ جڑا میں پڑھن لگا اللہ ہاتھ مڑے وی ماتم واسطے نہ ہے تیرے بس دی گل غازی دی قسم جڑا بی بی کو پتہ لگا ہے جے میرا بابا بچدا نہیں بی بی آدی اما فضا میں گزارا دے اج میں بابے نال بولے دی زخمی بابے دے گل وچ میں با گیا لیا دے بابا نی دادا وے آلیا میرے نال بول بابا اج دھی پیا دی میرے نال بول زخمی علی دی آواز آندی میری دھی اے حسرت میری پوری ہو گئی کسرت باقی ہے اج بابے کو اپنا ویڑے ٹرن دکھا گالی دی قسم کچیا لے آو بی بی پہلا قدم جائے حسن دعا دے ہاتھ بلند کی دل ہن پتھری رو پے بی بی دوجا قدم جائے حسین دعا دے ہاتھ بلند کی دل ہن جن رونے میں ڈر کے بی بی تریجا قدم جایا نہیں جا جان بھئی ہے گالی پیو دے قدماں تے ہاتھ لا کے اد بابا میری بھین تھک گئی او بابا میری بھین کو ٹرن دا ول دیا نا او بابا شرم حیا دی ملک بہن سناوا چاہدا دارن بابے دے گل وچ بہی پئیاں بابا کہنا تے امام روند کیوں ہو علی فرمیندن میری دھی روین دی یہ گل ہے میرے دو کم نہ مکمل میرا سجدہ ہی نہ مکمل میرا خطبہ ہی نہ مکمل بی بی آدیا بابا جنا اوکھا کام ای میں آدیا دے ذمے لا ہائے ہائے علی فرمیندن اوکھا میرا خطبہ بی بی آدیا بابا تیرا سجدہ جانے میرا پھرا حسین جانے تیرا خطبہ جانے میں آلیا جانا اللہ جانے کیو جی لفظاں تے تینوں روانا دے کچیا لے جنا خطبے دا نام ہے علی دی داڑی ہنجو نال پس گئی ہے رو گیا دے آلیا روئے دی یا گل میرا خطبہ کے مسجد وچ نہیں پڑھنا میرا خطبہ کے دربار وچ نہیں پڑھنا 500,000 شرابیا دا مجمع ہونا ہے کمینے شراب پی کے جنا نمازی دی نہیں او باغی دی بھیڑ آ گئی بہن پڑھا سن رو پیو میں مطمئن نہ میرے حصے دے آسو جنہ بہن دے عاشق ہو بابا جی رو بہن پڑھا جڑا بی بی دی ٹھہر نہ جو میرا بابا بچدا نہیں علی دی دی دوجی دفعہ فضا دے کو لئی گل وچ بھائی پا کے جڑی بی بی فضا نال علی دی علی علی دی شرم و حیا دی ملکہ دی گل کیتی تھک نہیں بگے تا بہن سناواں جا علی دی دی رو کے دی اما فضا میں کو کھل رہا میں بابے نال بلے دیا رو کے دی ساری زندگی میں نہیں بولی حسرت الحمدللہ سونے رو پیو جڑے ہلکے تے ماتھی بیٹھے ذرا ہاتھ کھڑا کرو جڑے ہلکے تے ماتھی اے مگانی بن کے تن واسطہ علی دی ادھیاں دی پردیسی جدیمی دا اگلے وین تیرو ونا اوی تے سر دا ماتم ہی کر چھڑے بابا ہے وی کر چھڑے بابے دے گل وچ بھئی پا کے علی گل نہ پئی کردی جو اجانک علی خاموش ہوئے بابے دی چپ دے کے بابے دے گل وچ بھئی جے پئی ہے داڑی تے بوسا دی تیز رو کے بی بی ادی ہے بابا ای وی او کری دا نہیں تو جتنی دیر آدھا رہے میں تینے لال بلے دی اے ہون تو آرے سامنے مومن مختار حسین تاکہ آل محمد دا پڑھ دے پہنے